السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔
بسم اللہ الرحمن الرحیم والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، آج دے خطبہ جمعہ دے اندر میں تواڈی خدمت وچ خلیفۃ الرسول خلیفۃ المسلمین سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی عظمت اور مقام اور مرتبہ قرآن اور حدیث وچوں پیش کرنے واسطے کھڑا ہویا۔ اللہ کو دعا ہے کہ اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ انہاں عظیم لوگاں نو اپنی جنت دے اندر مزید بلند درجات عطا فرمائے، اور سانو انہاں دے نقش قدم تے چل کے اسلام نو منن دی توفیق عطا فرمائے۔ جمعے دا وقت بڑا مختصر ہوندا ہے، میں بلا تمہید تواڈے سامنے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا پہلے مختصر جہا تعارف رکھنا چاہنا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا نام عبداللہ، انہاں دے باپ دا نام عثمان، اور کنیت انہاں دے باپ دی ابو قحافہ۔ جس طرح سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ اپنے نام دی نسبت اپنی کنیت دے نال زیادہ مشہور اور معروف نے، اسی طرح انہاں دے والد بھی اپنے نام دی نسبت اپنی کنیت نال زیادہ معروف سن، اور انہاں دی کنیت ابو قحافہ، اس واسطے حضرت ابو بکر نو ابو قحافہ دا بیٹا کہا جاندا ہے۔ سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ دا نام عبداللہ، والد دا نام عثمان ہے، اور کنیت ابو بکر ہے، لقب صدیق بھی ہے اور لقب عتیق بھی ہے۔ عتیق دا معنی آزاد کیتا گیا۔ اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن اپنے گھر دے اندر تشریف فرما سن۔ سیدنا ابو بکر رضی اللہ عنہ تشریف لے آئے تو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہوں نے دیکھ کے فرمایا، اے ابو بکر، تینوں رب نے جہنم تو آزاد فرما دیتا ہے، تینوں رب نے جہنم تو آزادیاں عطا کر دیتیاں نے۔ اس فرمان دی وجہ تو سیدنا ابو بکر دا لقب عتیق قرار پایا، جنوں میرے پیغمبر علیہ السلام اپنی زندگی دے اندر بشارت دے رہے ہیں کہ تینوں رب نے جہنم تو آزاد کر دیتا ہے،
سارا جہان پٹ کے مر جائے انہوں جہنم میں داخل کوئی کر سکتا؟ رب نے آزاد کر دیتا ہے، دنیا پٹ دی رہے، انہوں جہنم میں نہیں بھیج سکتے کیونکہ رب نے آزاد کر دیتا ہے۔ اور یہ خبر امام الانبیاء محمد الرسول اللہ نے دے دی تھی صلی اللہ علیہ وسلم۔ اور لقب صدیق بھی یہ بات نے خطاب آکھے ہے کہ رب نے آپ نو صدیق آکھے ہے، میرے پیغمبر علیہ السلام نے بھی آپ نو صدیق آکھے ہے۔ اور قرآن دی جیڑی میں آیت پڑھی ہے والذی جاء بالصدق وصدق بہ، وہ شخص جیڑا سچی بات لے کے آیا تے جن نے سچی بات دی تصدیق کی تھی، اولئک هم المتقون، اے لوگ متقی تے پرہیزگار نے۔ سچی بات لے آن والے امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور سچی بات دی سب تو پہلے تصدیق کرنے والے سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ۔ میرے رب نے سیدنا ابو بکر صدیق دے صدیق ہون دی نشاندہی اپنے قرآن دے اندر فرما دیتی ہے۔ اور جنوں میرا رب صدیق آکھے ساری کائنات پٹ کے مر جائے انہوں جھوٹا قرار دے سکتی، انہوں ظالم قرار دے سکتی؟ اور میں کیا کرنا جیڑا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی صداقت کا انکار کر دے، جیڑا ابو بکر صدیق رضی اللہ عنہ دی عدالت کا انکار کر دے، جیڑا ابو بکر صدیق رضی اللہ عنہ دے ایمان دا انکار کر دے، اللہ ذوالجلال دی قسم ہے وہ عرش والے رب دے قرآن دا انکار کر دے۔ اور قرآن دا انکار کرنے والا مسلمان رہ سکتا؟ اب دیکھو نا رب کی اندر والذی جاء بالصدق وصدق بہ، یہ آیت 24ویں پارے دے پہلے رکوع دی آیت ہے۔ اور اس آیت دی تفسیر دے اندر تمام مفسرین نے بات لکھی ہے کہ اس آیت دے اندر اگر اللہ نے شان بیان کی ہے تو سیدنا ابو بکر صدیق دی بیان کی تھی۔ صدق بہی تو مراد تمام مفسرین نے کنوں لیا ہے؟ ابو بکر صدیق نو لیا ہے۔ رب نے صدیق آکھیا اپنے نبی دے سیار نو، اور میرے پیغمبر نے بھی صدیق آکھیا ہے۔ آگو گے نبی پاک نے کیویں صدیق آکھیا ہے؟ حدیث میں چاہتا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن اپنے ساتھیاں دے نال احد پہاڑ دے اتے تشریف لے جاندے نے۔ میرے پیغمبر علیہ السلام دے نال حضرت ابو بکر صدیق نے، حضرت عمر فاروق نے، حضرت عثمان غنی نے رضی اللہ تعالی عنہم، میرے پیغمبر احد پہاڑ دے اتے چڑھ جاندے نے۔ رب دیاں قدرتاں احد پہاڑ ہلنا شروع کر دیندا ہے، احد پہاڑ دے اندر زلزلہ بپا ہو جاندہ ہے، تے میرے پیغمبر علیہ السلام اپنا پیر احد پہاڑ دے اتے مار دینے، اپنا قدم احد پہاڑ دے اتے مار دینے۔ آپ فرماندے نے اسکن، ایک حدیث دے لفظ نے اسبت یا احد، ایک حدیث دے لفظ نے اسکن فما علیک نبی و صدیق و شہیدان۔ آپ فرماندے نے احد پہاڑ ٹھہر جا، احد پہاڑ سکون دے اندر آ جا، احد پہاڑ تو آرام دے نال کھڑا ہو جا۔ فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ، تیرے اتے آج ایک اللہ دا نبی ہے، ایک صدیق ہے تے دو شہید نے۔ دو شہید کہڑے نے؟ ایک حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، ایک حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ۔ تے صدیق کون نے؟ حضرت ابو بکر صدیق رضی
اللہ تعالیٰ عنہ. نبی کون ہے؟ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت تو اعلان فرما رہے ہیں، اور یاد رکھو میں اعلان کر کے کیا کرنا، میرا آج بھی اعلان ہے، وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. میرے پیغمبر اپنی خواہش نال نہیں جے بول دے، میرے پیغمبر اپنی مرضی نال کلام نہیں جے کر دے، میرے پیغمبر جدوں ہی بول دے نے اللہ دی وحی دے نال بول دے نے، رب دی وحی دے نال کلام کرتے نے. تے میرے پیغمبر نو میرے رب نے اے وحی کی دی ہے، تے میرے نبی ارشاد فرما رہے نے اثبت یا احد فإنما علیک نبی و صدیق و شہیدان. اے احد پہاڑ ٹھہر جا، میں محمد اعلان کر رہا ہاں آج تیرے تے ایک نبی ہے، ایک صدیق ہے تے دو شہید ہیں. میرے پیغمبر علیہ السلام نے اپنی حدیث دے اندر اللہ دی وحی دے نال سیدنا ابو بکر صدیق نو صدیق قرار دیتا ہے، اور میرا رب قرآن میں اعلان کرتا ہے والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون. اللہ فرماندے نے او شخص جیڑا حق نو لے کے آیا، جیڑا سچائی نو لے کے آیا، وہ صدق بہی تے او جن نے اس حق دی او سچائی دیاں تصدیقاں کیتیاں، اولئک هم المتقون. میرے رب نے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نو صدیق آکھیا، انہاں تصدیق کی تھی. قاضی تصدیق کی تھی. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آکھیا او لوگو میں اللہ دا نبی بن کے آیا ہاں، میں اللہ دا رسول بن کے آیا ہاں. لوکاں آکھیا سی نہیں مندے. ابو بکر آمدے نے سونیا میں تصدیق کرنا تسی اللہ دے رسول بن کے آئے ہو. اور اے روایت حدیث میں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بھی ارشاد فرما دیتی ہے. آپ فرماندے نے انی قلت یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا فقلتم کذبتا وقال ابو بکر صدقتا. اے روایت صحیح البخاری دے اندر تفسیر دے بیان دے اندر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اینو بیان فرمایا، اور امام بخاری رحمہ اللہ نے اینو صحیح البخاری کے اندر نقل کیتا ہے. نبی پاک فرماندے نے او لوگو تسی اج اعتراض کر دے ہو، تسی اج گلاں کر دے ہو، سنو میرے کولوں سنو. میں جدوں آیا تے میں آکھیا یا ایھا الناس، او دنیا جہان دیو لوگو، انی رسول اللہ الیکم جمیعا، میں تواڈے سارے عمل اللہ دا رسول بن کے آیا، میں تواڈے سارے عمل اللہ دا پیغمبر بن کے آیا. فقلتم کذبتا، تساں سارے آکھیا اے محمد تو جھوٹ بولنا ہے. وقال ابو بکر صدقتا، تے کلے ابو بکر نے آکھیا سونیا تو سچ بولنا ہے. جدو تساں سارے میری نبوت دی تکذیب کی تھی، ابو بکر نے میری نبوت دی تصدیق کی تھی. اور کون ابو بکر؟ کیوں نہ رب ابو بکر نو صدیق آکھے. میرے پاس پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم معراج کر کے آئے. میرے پیغمبر ایک رات دے کچھ گھڑی دے اندر 7 آسماناں دی سیر کر کے اللہ نال ملاقات کر کے واپس آئے. بیت المقدس دے اندر نماز پڑھا کے واپس آئے. تے جدوں میرے نبی نے مکے وچ آ کے اعلان کیتا لوگوں اج راتی مینوں رب نے سیر کرائی ہے، میں اج بیت المقدس بھی گیا ساں، میں 7 آسماناں دی سیر بھی کر کے آیا ہاں، میں اللہ نال ملاقات بھی کر کے آیا ہاں، میں جنت بھی ویکھ کے آیا ہاں، میں جہنم بھی ویکھ کے آیا ہاں. تے لوگ ہسن لگ پئے، لوگ جناب اٹکیلیاں کرن لگ پئے، مذاق اڑان لگ پئے، کہہ کہے لگان لگ پئے. آندے نے ویکھو محمد کی ہو جیاں گلاں
پیا کردا ہے. اسی تے مہینہ مہینہ سفر کرتے کرتے تھک جانے ہاں. اونٹاں نوں کٹ کٹ کے مہینہ پر سفر کر کے اسی بیت المقدس تو ہو کے آنے ہاں. تے محمد کہندا ہے میں راتوں رات بیت المقدس وچوں بھی ہو آیا, میں ستاں آسماناں دی سیر بھی کر آیا ہاں, میں جنت تے جہنم بھی ویکھ آیا ہاں, میں اللہ نال ملاقاتاں بھی کر آیا ہاں. انہاں نوں موقع لب گیا, آکھن لگے ابو بکر ادیاں بڑیاں جناب سچائیاں بیان کردا ہے, بڑیاں تصدیقاں کردا ہے. آؤ نا ذرا ابو بکر کو پوچھیے. اے سارے مل کے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کو لا جاندے نے. آ کے آندے نے ابو بکر آ سنیا ہی تیرے یار نے کی آکھی ہے, اے کی آکھی ہے, اے تیرا یار کہندا ہے میں راتوں رات بیت المقدس وچوں ہویا آیا ہاں. تے کیا کوئی راتوں رات بیت المقدس وچوں ہو کے آ سکدا ہے؟ پہلا انہاں پوچھ لیا. آکھن لگے نہیں راتوں رات تے کوئی بیت المقدس وچوں ہو کے نہیں آ سکدا. آکھن لگے پھر تیرا یار کہندا ہے, اے کیڑا میرا یار کہندا ہے, اے محمد کہندا ہے صلی اللہ علیہ وسلم کہندے نے کہ میں راتوں رات بیت المقدس وچوں آیا ہاں, میں ستاں آسماناں دی سیر کر کے آیا ہاں. تے کیا اے گل منن والی ہے؟ ابو بکر رضی اللہ تعالی عنہ دی صداقت نو رب کیوں نہ بیان کرے؟ میرے ابو بکر نے نبی پاک نال حالے ملاقات نہیں کی تھی, ابو بکر نے میرے نبی کو نو حالے نہیں پوچھیا, ابو بکر نے میرے نبی دی زبان تو حالے نہیں سنیا, بلکہ حضرت ابو بکر اوتھے ہی کھلوتے ہیں فرماندے نے او مکے والے ہو, او ابو جہل دے یار ہو, اگر ایک گل میرے یار محمد نے بیان کی تھی ہے, میں ابو بکر اعلان کرنا محمد سچا ہے, واقعی بیت المقدس وچوں بھی ہو کے آئے نے تے ستا آسماناں دی سیر بھی کر کے آئے نے. فرماندے نے او تسی پاگل ہو, تسی اس گل نوں مینوں پوچھن آ گئے ہو, میں تے ایدو وڈیاں گلاں دی تصدیق کر چکے ہاں. میں آپ نو اللہ دا نبی من چکے ہاں, آپ نو اللہ دا رسول من چکے ہاں, میں من چکے ہاں آسمان تو فرشتے وہی آپ کو لے کے آندے نے, میں من چکے ہاں آپ دی اللہ دا کلام نازل ہوندے, میں من چکے ہاں آپ دے فرشتے نازل ہوندے نے. اور جدوں میں ایڈیاں وڈیاں گلاں من چکے ہاں تے اس گل نو مننا میرے لیے کیڑا مشکل ہے؟ میں تصدیق کرنا کہ میرے نبی سچے نے. میرے رب نے اسے لیے اعلان کر دیتا ہے نا والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون. آج ابو بکر صدیق جنوں صدیق دا لقب دے وے عرش والا رب دے وے, جنوں صدیق دا لقب دے وے مدینے والا مصطفیٰ دے وے. تے جیڑا اج میرے صدیق دی صداقت دا انکار کر دے او قرآن دا بھی کی کر دے؟ گج کے بولو قرآن دا کی کر دے؟ میرے نبی دے فرمان دا بھی کی کر دے؟ انکار کر دے, انکار کر دے. اور قرآن تے حدیث دا انکار کرنے والا مسلمان نہیں رہ سکتا. او پاکستان دا ہوئے, او بیرون پاکستان دا ہوئے, وہ کوئی وکیل ہوئے, کوئی جج ہوئے, کوئی پروفیسر ہوئے, کوئی مرد ہوئے, کوئی عورت ہوئے, جیڑا ابو بکر صدیق دی عدالت دا انکار کرے, ابو بکر صدیق دی صداقت دا انکار کرے, اور بندہ بے ایمان ہے. نہ رب دے قرآن دے دا ایمان ہے, نہ آمنہ دے لال دے فرمان دے دا ایمان ہے. آؤ سنو ابو بکر صدیق دی عظمت رب دے قرآن وچوں پیش کراں, اللہ دے قرآن وچوں پیش کراں. میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرماندے نے لوگو انی رسول اللہ, انی رسول اللہ. اور لوگو میں اللہ دا رسول ہاں. لوگو سب تو پہلا حتیٰ کہ جیڑے جناب ابو بکر نو گالاں کڈن والا ٹول ہے نا, انہاں دے وڈیاں بھی اپنی تفسیراں دے اندر لکھے ہے کہ سب تو پہلا مرداں وچوں ایمان قبول کرنے والے حضرت ابو بکر صدیق ہیں. اوے جڑے میں نہیں آندا آکھنا چاہندا
جیڑے گالاں کڈن والا ٹبر ہے، ابو بکر تے ٹبرلے ٹولن والا ٹبر ہے، ابو بکر تے کیچڑ اچھالن والا ٹبر ہے، انہاں دے بڑیاں نے اپنی کتاباں وچ لکھیا ہے سب تو پہلے میرے نبی تے ایمان لے آن والے ابو بکر صدیق نے۔ انہاں پاگلاں نو چلیاں نو بے وقوفاں نو چاہیے یا ابو بکر دی ایمان نو من لین، صداقت نو من لین، یا اپنے وڈیاں دی وڈیاں دا انکار کر دیں کہ اسی اپنے وڈیاں نو بھی نہیں مندے۔ کرو انکار اپنے بڑیاں دا، اپنے مذہب دیاں کتاباں دا انکار کرو۔ انہاں دے بڑیاں لکھیا تفسیراں دے اندر، کتاباں دے اندر کہ مرداں وچوں سب تو پہلا ایمان لے آن والا سیدنا ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ۔ اور ساڈیاں تے لکھیا ہی ہے کیونکہ حقیقت ہی ہے۔ میرے نبی نے آکھیا انی رسول اللہ، لوکاں آکھیا نہیں مندے، لوکاں آکھیا نہیں اپنے بھی آکھیا نہیں مندے، بیگانے بھی آکھیا نہیں مندے۔ ابو بکر نے آکھیا سونے میں ایمان لے آیا، میں کی لے آیا؟ ایمان لے آیا۔ سونے میں منیا تسی اللہ دے رسول ہو۔ اور میرے رب نے قرآن میں سب تو پہلے دا تذکرہ کیتا ہے نا، اللہ فرماندا ہے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ فرماتے ہیں والسابقون الاولون، او سبقت لے جان والے پہلے، سبقت لے جان والے پہلے، سبقت لے جان والے پہلے۔ سابقون دا معنی سبقت لے جان والے، اولون دا معنی پہلے کون؟ من المہاجرین والانصار، مہاجراں وچوں بھی پہلے تے انصاریاں وچوں بھی تے مہاجراں وچوں پہلا کون سی؟ ابو بکر صدیق۔ کہو رضی اللہ۔ یار تانوں کوئی شک ہے؟ او یار میں تانوں قرآن سنا رہا، نبی پاک دی حدیث سنا رہا، تسی شک کر دے ہو؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ابو بکر دے متعلق فرمایا پہلا ایمان لے آن والا کون ہے؟ ابو بکر نے رضی اللہ تعالی عنہ۔ اے جڑا نا اتا اٹھ کے اے ڈبے دے پیچھے جڑی لپی لگی اونوں کٹو ذرا، توجہ فرمانا۔ سب تو پہلے ایمان لے آن والا اے ڈبے دی اے دی لپی پیچھوں کٹ دیو۔ سب تو پہلے ایمان لے آن والے، پہلے اسلام قبول کرنے والے سیدنا ابو بکر صدیق نے۔ کہو رضی اللہ تے رب کی آندا ہے والسابقون الاولون، والسابقون الاولون، جڑے سبقت لے جان والے تے پہلے نے من المہاجرین والانصار، مہاجراں وچوں تے انصاریاں وچوں، والذین تبعوہم بإحسان، تے او لوگ جڑے انہاں پہلیاں دے پیچھے چلے، نیکی دے کام وچ ایمان لے آن وچ انہاں پہلیاں دے پیچھے چلے۔ اللہ انہاں پہلیاں دا اور انہاں دے پیچھے چلن والیاں دا اللہ کی مقام ہے؟ تے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اے مشین بند ہو گئی ہے، چلو رضی اللہ عنہم، چھوٹی کر دیو نا، رضی اللہ عنہم آجو ورضوا عنہ۔ اللہ فرماندے نے جیڑے پہلے ایمان لے آئے، جیڑے پہلے مہاجراں وچوں، پہلے انصاریاں وچوں جیڑے ایمان لے، اللہ انہاں واسطے تو کی مقام رکھے ہے؟
کی مرتبہ رکھی ہے؟ فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، انہاں پہلیاں تے اللہ راضی ہو گیا تے وہ اللہ تے راضی ہو گئے نے، وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ، اور اللہ نے انہاں واسطے جنتاں تیار کیتیاں نے جنہ جنتاں دے تھلیوں نہراں چل دیاں نے، خالدین فیہا ابدا، انہاں جنتاں دے اندر ہمیشہ ہمیش رہیں گے، ذالک الفوز العظیم۔ میرا رب انہاں پہلیاں دے متعلق اعلان کر رہے ہیں جڑے پہلے ایمان لے آن والے نے، مہاجراں وچوں انصار وچوں، او سارے ہی اللہ انہاں تے راضی ہے تے سارے ہی کتھے جان گے؟ اچھی بولو، کتھے جان گے؟ جنت وچ۔ یہ بات تھوڑی سیٹ کرو، تھوڑی آواز دی کٹا دیو۔ او سارے جنت وچ جان گے، اے چھوٹے مائک والی بند کر دیو۔ سارے کتھے جان گے؟ جنت جان گے، تے سارے جنت جان گے، تے جیڑا سب تو پہلا ایمان لے آن والا ہے وہ کتھے جائے گا؟ وہ بھی جنت میں جائے گا انشاءاللہ۔ میرے پیغمبر دے ہاتھاں چ ہاتھ ہون گے ابو بکر دے، جتھے میرا نبی جائے گا جنت دے اندر، اوتے نال میرا ابو بکر بھی جائے گا۔ کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر علیہ السلام دے سب تو پیارے ساتھی، یار غار، اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے۔ ایک صحابی میرے پیغمبر علیہ السلام دا آندا ہے، آ کے آندا ہے سونیا میں تواڈے کولوں ایک سوال کرنا چاہنا۔ اور روایت مشکات دے اندر موجود ہے، سیاستہ دے اندر موجود ہے۔ آندا ہے سونیا میں تواڈے کولوں ایک سوال کرنا چاہنا۔ آپ فرماندے نے کر سوال۔ آندا ہے سونیا تانوں سب تو زیادہ محبوب کون ہے؟ نبی پاک فرماندے نے مینوں سب تو زیادہ محبوب میری بیوی عائشہ صدیقہ ہے رضی اللہ تعالی عنہا۔ آندا ہے سونیا میرا مطلب ہے سی میں مرداں وچوں پوچھنا چاہنا کہ تانوں مرداں وچوں سب تو زیادہ محبوب کون ہے؟ تے میرے پیغمبر فرماندے نے مرداں وچوں مینوں سب تو زیادہ پیارا ابو عائشہ دا باپ ابو بکر ہے، مرداں وچوں سب تو زیادہ محبوب مینوں ابو بکر صدیق رضی اللہ عنہ نے، عورتاں وچوں سب تو زیادہ پیاری مینوں عائشہ رضی اللہ تعالی عنہا نے۔ اور لوگوں میرے پیغمبر علیہ السلام اعلان کر رہے ہیں عورتاں وچوں سب تو زیادہ مینوں محبت ہے تے عائشہ دے نال ہے، مرداں وچوں سب نالوں زیادہ پیار ہے تے مینوں ابو بکر دے نال ہے۔ اور کون ابو بکر رضی اللہ تعالی عنہ جدے متعلق میرا رب قرآن دے اندر اعلان فرماندے نے، قرآن دا 10واں پارہ سورۃ دا نام سورہ توبہ جے، اللہ فرماندے نے الا تنصروه فقد نصره اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فانزل اللہ سکینتہ علیہ وأیدہ بجنود لم تروها وجعل کلمۃ الذین کفروا السفلی وکلمۃ اللہ ہی العلیٰ واللہ عزیز حکیم۔ اللہ فرماندے نے او دنیا جہان دیو لوگو اگر تسی میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مدد نہ کرو گے تے کوئی گل نہیں، فقد نصرہ اللہ، عرش والے رب نے اپنے نبی دی مدد کیتی ہے، عرش والے رب نے اپنے نبی دی نصرت کیتی ہے۔ اللہ کدوں کیتی یا کتھے کیتی یا؟ فرمایا اذ ہما فی الغار، جدو او دوویں غار دے اندر سن، جدو او دوویں کیڑے کیڑے دوویں، ایک میرے نبی سن، ایک نال ابو بکر صدیق سن رضی اللہ تعالی عنہ۔ انہوں اگر ٹھیک ہے باہر کر لو، اے دوویں غار دے اندر سن،
تے میرے نبی دے نال صدیق سن، میرے رب نے انہاں دوواں دی مدد کی تھی. کدوں مدد کی تھی؟ اذ یقول لصاحبہ، جدوں او کہہ رہا سی اپنے ساتھی نو. کون کہہ رہا سی؟ امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہہ رہے سن اپنے ساتھی نو. کی کہہ رہے سن؟ لا تحزن ان اللہ معنا، غم نہ کر اللہ ساڈے نال ہے، غم نہ کر اللہ ساڈے نال ہے. فانزل اللہ سکینتہ علیہ، تے اللہ نے اپنی طرفوں تسکین او دے تے نازل فرما دیتی. ہن میں ایتھے جڑی گل سمجھانا چاہنا، بڑی توجہ فرمانا. ابو بکر رضی اللہ تعالی عنہ او شخصیت نے کہ جنہ دے نال اللہ، جنہ دے نال کون ہے؟ رب نے اپنی معیت دا تذکرہ کیتا ہے کہ میں ابو بکر دے نال ہاں. آکھو گے دلیل کی ہے؟ اوتھے تے نبی پاک علیہ السلام سن غار دے اندر. اوے ویکھو حضرت موسیٰ علیہ السلام نے جدوں دریا پار کرنا سی نا تے بنی اسرائیلیاں آکھیا موسیٰ مروا دتا ہی اگے سمندر دیاں موجاں نے، پیچھے فرعون دیاں فوجاں نے، وچکار مارے گئے ہاں. تے موسیٰ علیہ السلام نے کیا کیا؟ فرمایا لوگوں نہ پریشان ہوو، ان ربی معیا، ان ربی، میرا رب میرے نال ہے، میرا رب میرے. جے کلے نبی دی گل ہوندی تے ایتھے بھی یہی آوندا ان اللہ معیا. ابو بکر پریشان نہ ہو، اللہ میرے نال ہے. پر میرے نبی نے اے نہیں آکھیا، رب نے اے نہیں آکھیا، بلکہ میرے نبی نے اے آکھیا ابو بکر غم نہ کر، ان اللہ معنا. ابو بکر اللہ میرے بھی نال ہے تے اللہ تیرے بھی نال ہے. اور جدے نال اللہ ہوئے وہ غلط ہو سکتا ہے؟ جدے نال اللہ ہوئے اور نبی دا دشمن ہو سکتا ہے؟ جدے نال اللہ ہوئے اور نبی دے اہل بیت دا دشمن ہو سکتا ہے؟ جدے نال اللہ ہوئے اور کسے دا حق مار سکتا ہے؟ وہ حق مارن والیاں دے نال بھی اللہ ہوندا ہے. سب لوگاں نو دھوکا دتا جا رہا ہے. جڑے بکواس کردے نے ابو بکر نے حق ماریا، ابو بکر ظلم کردا سی، ابو بکر زیادتی کی تھی. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ساری کائنات جھوٹی ہو سکتی ہے، نہ عرش والے دا قرآن غلط ہو سکتا ہے، نہ آمنہ دے لال دا فرمان غلط ہو سکتا ہے. رب قرآن وچ کہندا ہے ان اللہ معنا. اللہ دے نبی فرماندے نے ابو بکر پریشان نہ ہو، اللہ ساڈے نال. اے نہیں آکھیا کہ میرے نال ہے، فرمایا اللہ ساڈے نال ہے. حالے بھی گل نہیں سمجھی، اگے سمجھو. فانزل اللہ سکینتہ علیہ، اللہ نے اپنی تسکین نازل فرمائی او دے اوتے. ہن ایتھے علیہ دی ضمیر واحد دی ہے. بڑی گل دھیان نال سنیا جے، اہل ایمان دا سب دا اس بات تے یقین ہے کہ اللہ دے نبیاں نالوں رب دی تسکین کدی بھی الگ نہیں ہوندی. نبی جڑے نے انہاں دے نال ہما وقت اللہ دی تسکین رہندی ہے. تے ہن ایتھے اللہ فرماندے نے فانزل اللہ سکینتہ علیہ، اللہ نے اپنی تسکین او دے تے نازل فرمائی. ہن اوتھے سن دو، اوتھے کنے سن؟ دو، ایک نبی ایک صدیق. تے نبی دے نال تے ہما وقت اللہ دی تسکین موجود ہے. تے پھر اللہ نے نازل کدے تے فرمائی؟ کہو کدے تے؟ ابو بکر صدیق تے. اوے صدیق ہوے جدے تے اللہ آسمان تو تسکین نازل فرما رہے ہیں. جھوٹے تے اتار رہا تسکین، ظالم تے اتار رہا تسکین، اور میرے نبی دے دشمن تے تسکین اتار رہا رب. رب نے تسکین اتاری اپنے نبی دے پہلا ہی موجود سی، ابو بکر تے اتاری. اور مفسرین نے لکھے تفسیرہ دے اندر فانزل اللہ سکینتہ علیہ، تو مراد سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ ہے. اور میرے پیغمبر غار وچ نے نا
تے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انج ساڈے سر دے اتے کافر آ کے کھلو گئے تے جدوں دھیان ماریا تے آندے نے سونیا اے تے سر تے آن کھلوتے نے، اگر انہاں تھلے ویکھیا تے سانو ویکھ لین گے تے میرے نبی کو جواب کی دیندے نے ما ظنک بِاثْنَيْنِ اللہ ثالثہما۔ روایت میرے نبی دی حدیث دے اندر ما ظنک بِاثْنَيْنِ اللہ ثالثہما، ابو بکر تیرا انہاں دعا دے متعلق کی گمان ہے جنہاں نال تیسرا عرش والا رب ہوئے۔ ابو بکر نے کیا کہ سونیا اینا سانو ویکھ لیا تے مارے گئے تے نبی پاک فرماندے نے ما ظنک بِاثْنَيْنِ اللہ ثالثہما، تیرا ہونا دعا دے متعلق کی خیال ہے جنہاں نال تیسرا؟ پتہ لگا اللہ میرے نبی دے نال بھی ہے تے اللہ ابو بکر صدیق دے نال بھی ہے، اللہ دی معیت میرے نبی دے نال بھی ہے، اللہ دی معیت میرے صدیق دے نال بھی ہے۔ صدیق کون ہے؟ جدے متعلق رب نے قرآن دے اندر عظمت نو بیان فرمایا ہے۔ حضرت بیان کریا جے سورت واللیل 3 سپارے دے اندر، سورت نا کی ہے سورت واللیل، اے دے اندر میرا رب اعلان کر دے آواز آندی ہے فَأَمَّا مَنْ آتَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى وَأَمَّا مَنْ بَخِلَ وَاسْتَغْنَى وَكَذَّبَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى وَمَا يُغْنِي عَنْهُ مَالُهُ وَمَا يُغْنِي عنہ مالہ اذا تردى ان علینا للہدى وان لنا للآخرة والأولى فانذرتکم نارا تلظى لا يصلاها الا الاشقى الذي كذب وتولى وسيجنبها الاتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى۔ اور کون ابو بکر صدیق ہے؟ اللہ دے قرآن میں جو فرمایا او بندہ جن نے اللہ واسطے مال دیتا اور اللہ کو ڈر گیا وصدق بالحسنى اور انہیں کلمے دی تصدیق کر دی تھی، انہیں میرے نبی دے لے آندے ہوئے کلمے نو سچا کہہ دیتا۔ مفسرین نے لکھیا ہے اے دین والا ابو بکر ہے، ڈرن والا ابو بکر ہے، کلمے دی تصدیق کرن والا ابو بکر رضی اللہ تعالی عنہ نے۔ اور اگے میرا رب فرماندے نے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى، اے جڑی جہنم ہے نا، اس جہنم تو او بندہ بچے گا جیڑا بندہ تقوی وچ سب تو زیادہ ہے، جدے اندر پرہیزگاری سب تو زیادہ ہے، جدے اندر تقوی سب تو زیادہ ہے، او بندہ الذی یؤتی مالہ یتزکا، جیڑا اپنا مال دیندا ہے، اپنے آپ نو تے اپنے مال نو پاک کرن واسطے دیندا ہے۔ وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَىٰ، اے کسی احسان دا بدلہ نہیں چکا رہا بلکہ اللہ دی رضا واسطے اپنا مال اللہ دی راہ دے اندر دے رہے ہیں۔ تمام مفسرین نے لکھے ہے اس تو مراد بھی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے۔ جدوں میرے پیغمبر علیہ السلام نے جنگ تبوک دے موقع دے اعلان فرمایا مال لے آؤ، مال چاہیے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں آکھیا اج میں ابو بکر نالوں اگے بد جانا ہے، سبقت لے جانی ہے، تے میں اپنے گھر دے مال دے 2 حصے کیتے، ادھا گھر رہن دیتا تے ادھا لے کے میں اللہ دے نبی دے کول آ گیا تے ڈھیر میں کر دیتا مال۔ اینی دیر نو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ابو بکر بھی آ جاندے نے، انہاں بھی گنڈری انہاں بھی اپنا مال اللہ دے نبی دے سامنے جا کے ڈھیر کر دیتا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام
सलाम फरमाते ने उमर घर की छड़ के आए हो? फरमाते ने सोने अद्धा ले आंदा अद्धा घर वालियां वास्ते छड़ आया। अबू बकर दियां वारियां आईयां, मेरे नबी फरमाते ने अबू बकर घर की छड़ के आए हो? फरमाते ने सोने अल्लाह व रसूलहू, घर अल्लाह ते रसूल दी मुहब्बत छड़ आया वा, बाकी सारा कुछ ले आया वां, अल्लाह ते रसूल दी मोहब्बत कर छड़ आया वां। ओए ओ अबू बकर जिन्ने अपना माल सारे दा सारा मेरे नबी दे कदमां ते ढेर कर दिता, ओए एक बाग पिछे ओने हजरत फातिमा दा हक मार लेना सी। अकल रही को नहीं लोकां दे अंदर, जेड़ा मेरे नबी दे सामने अपने माल दे मुंह खोल देंदा है। और मेरे पैगंबर फरमाते ने मैं सारे दे एहसाना दा बदला चुका दिता है। आ सुनिया जे हदीस मेरे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी, मैं सारे दे एहसाना दा बदला चुका दिता है इल्ला अबा बकर, सवाए अबू बकर तो। अबू बकर दे एहसाना दा बदला अर्श वाला रब भी चुकाएगा। मेरे पैगंबर दी मस्जिद दे अंदर दरवाजे घरां दे खुलदे ने, आपने एक मौके ते ऐलान किया सारे अपने दरवाजे बंद कर लो सवाए अबू बकर दे दरवाजे दे। और मेरे नबी फरमा गए ने, रवायत बुखारी मुस्लिम दी है, आप फरमाते ने लौ कुन्तु मुत्तखिज़न खलीलन लत्तखज़तु अबा बकरिन खलीलन वलाकिन्नहु अखी व साहिबी व क़द इत्तखज़ल्लाहु साहिबकुम खलीला। नबी पाक फरमाते ने अगर मैं किसी नूं अपना खलील बनाना हुंदा, अगर मैं किसी नूं अपना दोस्त बनाना हुंदा, अगर मैं किसी नूं अपना सज्जन बनाना हुंदा, दोस्त बनाना हुंदा, खलील बनाना हुंदा, ते मैं अबू बकर नूं अपना दोस्त बनांदा, अबू बकर नूं अपना खलील बनांदा। लेकिन अबू बकर मेरा भाई है, अबू बकर मेरा साथी है, अबू बकर मेरा यार है, लेकिन मैं इनू खलील नहीं बनाया। सोनिया क्यों नहीं जे बनाया? फरमाया क्योंकि अल्लाह तुहाडे इस नबी नूं अपना खलील बना चुके हैं। मैं अल्लाह नाल यारियां ला चुकिया, रब ने मैनू खलील बना लिया है। इस वास्ते मैं हुण किसी नूं खलील नहीं बना सकता। अगर मैं खलील बनाना हुंदा अबू बकर नूं बनांदा कि सारियां दे एहसानां दा बदला मैं चुका छड्डिया, अबू बकर दे एहसानां दा बदला अर्श वाला रब चुकाएगा। और कौन अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु? मेरे पैगंबर अलैहिस्सलाम एक दिन बैठे ने ते आप फरमाते ने अबू बकरिन फिल जन्नह। आखो अल्हम्दुलिल्लाह। मेरे नबी ने जनाब ऐलान फरमा दे अबू बकरिन फिल जन्नह, उमर फिल जन्नह, उस्मान फिल जन्नह, अलीयुन फिल जन्नह, तलहा फिल जन्नह, सादुन फिल जन्नह, सईदुन फिल जन्नह, तलहा फिल जन्नह, अबू उबैदा इब्न जर्राह फिल जन्नह, अब्दुर्रहमान बिन औफ फिल जन्नह। मेरे नबी ने 10 सहाबा दा तज़किरा कीता, ये जन्नती ने। उन्हां विचों सब तो पहला अगर मेरे नबी ने नाम लिया अबू बकर सिद्दीक दा नाम लिया, अबू बकर जन्नती है। और जिन्हों मेरा रब जन्नती आखे उन्होंने सारी कायनात पिटे, वो जहन्नमी हो सकदा? ओ ते मेरे नबी दा यार है, ओ ते मेरे नबी दा यार है। मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु वल्लज़ीना माहू अशिद्दाउ अलल कुफ़ार रुहमाउ बैनहुम। इस तफसीर दे विच मुफस्सिरीन ने लिखे वल्लज़ीना माहू तो मुराद सैयदना अबू बकर सिद्दीक ने रज़ी अल्लाह ताला। आखो रज़ी अल्लाह। कौन है मेरे नबी दे मैयत दे अंदर?
سفر وچ ابو بکر نال نے، حضر وچ نال نے، غار وچ نال نے، مکے وچ نال نے، مدینے وچ نال نے، ہجرت دے سفر وچ نال نے، رات نو نال نے، دن نو نال نے، بدر وچ نال نے، احد وچ نال نے، خندق وچ نال نے، تبوک وچ نال نے، خیبر وچ نال نے، فتح مکہ والے دے نال نے، حدیبیہ دے اندر نال نے، مسجد نبوی وچ نال نے، گھر وچ نال نے، بازار وچ نال نے، دنیا وچ نال نے، اج قبر وچ بھی نال نے، کل قیامت نو میدان محشر وچ نال ہون گے، اور رب دی جنت وچ بھی ابو بکر میرے نبی دے نال ہون گے۔ ایک میرے نبی دا ہم سفر عائشہ دا بابا ابو بکر، ایک میرے نبی دا ہم سفر عائشہ دا بابا ابو بکر، جیڑا پھر گیا نبی نال گلی گلی، صدیق عمر عثمان علی، ہر چمن چمن ہر کلی کلی، صدیق عمر عثمان علی۔ اور لوگوں میں دسنا کی جانا، ابو بکر صدیق رضی اللہ عنہ وہ ہستی ہے جدی صداقت دا اعلان اللہ کر رہے ہیں، جدی صداقت دا اعلان مدینے والا فرما رہے ہیں، جدی عدالت دا اعلان عرش والا رب کر رہے ہیں، جدے مقام نو میرا نبی بیان کر رہے ہیں، جدے مرتبے نو اللہ بیان کر رہے ہیں، جدے ایمان نو میرا نبی بیان فرما رہے ہیں۔ میرے پیغمبر مسجد نبی بیٹھے نا، آخری گل کرام بات ختم۔ ایک بندہ آیا آندا سونے میں ویکھیا بازار دے اندر ایک بیل سی، بیل کی سی؟ بیل، او دے اوتے ایک بندہ سوار سی تے بیل بول پیا، بیل بول پیا تے بول کے کی آندا ہے؟ آندا ہے او لوگو میں سواری واسطے نہیں بنایا گیا، میں تے ہلاں کے جون واسطے بنایا گیا، میں تے کھوہ تے جون واسطے بنایا گیا، میں سواری واسطے نہیں بنایا گیا۔ ایک بیل بول پیا تے بندہ آ کے میرے نبی نو دس دے تے اوتھے ابو بکر بھی موجود نہیں سن، حضرت عمر بھی موجود نہیں سن، تے نبی فرماندے نے آمنت و ابو بکر و عمر، او آن والیا جڑی گل تو دسی ہے اے دے تے میرا بھی ایمان ہے تے ابو بکر تے عمر دا بھی ایمان ہے۔ میرے نبی نے انہاں دے ایمان دی تصدیق کی تھی۔ ایک بندہ آندا جی ایک بھیڑیا بول پیا سونیا، انساناں کو گلاں پیا کردا سی، تے نبی پاک فرماندے نے آمنت و ابو بکر و عمر، میں ایمان لے آندا تے ابو بکر تے عمر نے بھی ایمان لے آندا۔ تے نبی پاک گلاں کردے نے نا، ہاں فرماندے نے میں آیا تے ابو بکر تے عمر آیا، میں گیا تے ابو بکر تے عمر گیا، میں اس گل تے ایمان لے آندا تے ابو بکر تے عمر نے ایمان لے آندا، یعنی میرے ابو بکر تے عمر دے ایمان دیاں گواہیاں آمینہ دا لال دے رہے ہیں۔ اور جے تو انہاں نو بے ایمان سمجھنا تے پھر ویخ تو کدی تکذیب کر رہے ہیں، آمینہ دے لال نو جھٹلا رہے ہیں، میرے نبی نو جھٹلا رہے ہیں۔ حدیث وچ میں پڑھے ہے، حالے ہوری پڑھ رہے سا، نبی پاک آمدے نا مجلس وچ، سارے صحابہ سر سٹ کے بیٹھے ہوندے، کلے دو بزرگ، ایک ابو بکر تے ایک عمر، جدو نبی پاک آمدے تے اے دوویں سر اٹھا کے نبی پاک ول ویندے، وَهُوَ يَتَبَسَّمُ وَيَتَبَسَّمَانِ، او نبی پاک نو ویکھ کے مسکران دے، میرا نبی انہاں نو ویکھ کے مسکرانا۔ کہ آج لوگ گز گز لمیاں زباناں کٹ کے بکواس کرتے ہیں، انہاں دے متعلق جنہاں دے متعلق قرآن بولے، جنہاں دے متعلق میرے نبی دا فرمان بولے، تے اسی چپ کر رہیے کیوں جی؟ ساڈا ایمان ہے جاندا ہے کہ جنہاں نو قرآن دے حدیث، جنہاں دے ایمان دیاں صداقتاں دیاں گواہیاں دے وے، انہاں دے متعلق جے کوئی بکواس کرے تو اسی چپ کر رہیے؟ اسی بولاں گے، کہو انشاءاللہ اسی صدیق دی صداقت دا اعلان کرتے رہاں گے، اسی فاروق دی عدالت دا اعلان کرتے رہاں گے۔ کوئی پابندی اور کوئی قانون سانو اینا بزرگاں دی عظمت مقام اور مرتبے نو بیان کرن تو روک نہیں سکے گی انشاءاللہ۔
جب تک منہ زبان ہے جسم میں جان ہے انشاءاللہ صدیق دی صداقت و عدالت بیان ہوندی رہے گی، فاروق دی عدالت دے چرچے ہوندے رہیں گے انشاءاللہ۔ ایسے حوالے نال ایک پروگرام رکھیا ہے ایس اتوار نو، اے نظام آباد نا خان صاحب والی مسجد سنی جے، اہل حدیثاں دی خان صاحب والی مسجد، اس مسجد دے نال ایک دو دروازہ چھڈ کے اوتھے وے کھوکھر میرج ہال، کھوکھر میرج ہال تو یاد کروانا ہے، کھوکھر میرج ہال، اس کھوکھر میرج ہال دے اندر مغرب دی نماز تو بعد فوراً، مغرب دی نماز انشاءاللہ خان صاحب والی مسجد اسی پڑھاں گے، مغرب تو فوری بعد کھوکھر میرج ہال دے اندر عدالت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سیمینار منعقد اسی کروا رہے ہیں اپنی جماعت مرکزی جمعیت اہل حدیث عالمی اور اہل حدیث یوتھ فورم کی طرفوں انشاءاللہ او دے اندر اکابرین مسلک اہل حدیث دے آؤں گے، جماعت دے بڑے بزرگ آؤں گے اور دیگر جماعتاں دے دیوبندی بریلوی حضرات دے علماء بھی آؤں گے، سیاسی لوگ بھی ہوتے شرکت کرن گے، آسان انشاءاللہ ہوتے شرکت کرنی جنہوں صدیق نال پیارے آؤ گے، روٹی نامی لبی تامی آؤ گے، انج ویسے روٹی کھواؤں گے انشاءاللہ، سارے ہوتے پہنچنا ہے۔ اتوار والے دن مغرب دی نماز خان صاحب والی مسجد پڑھنی ہے اور ادو بعد فوراً پروگرام شروع ہو جائے گا انشاءاللہ، مختصر پروگرام ہوئے گا، عشاء دی نماز پروگرام مکا کے پڑھنی ہے انشاءاللہ۔ میں چاہنا تسی سارے جڑے صدیق دے یارو سارے ہوتے پہنچ جاؤ انشاءاللہ، ہوتے ملاقات ہوئے گی۔ سبحان ربک رب العزت۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله۔ ایک تے اعلان ہے اسی جڑا تو ہاں سماعت فرما لے، ایک اعلان ہے کہ 5 فروری نو گل میرج ہال وچ مولانا عبد المنان راسک صاحب آ رہے ہیں جڑے احباب جانا چاہن۔ 27 فروری بروز جمعرات محمدی مسجد الہ آباد کے اندر مولانا عبد السمیع اعظم صاحب درس ارشاد فرمان کے کسے لکھے ہے میرے دادا ابو بیمار ہیں، ان کی صحت کے لیے دعا، کسے لکھے ہے میں بہت پریشان ہوں، میرے لیے خصوصی دعا کرے اللہ پریشانی دور کر دے۔ کسے لکھے ہے 22 فروری جامع منانیہ الحدیث کے اندر مولانا فضیلت الشیخ علامہ معتصم الہی ظہیر صاحب درس دیں گے بعد نماز عشاء، احباب اتنے تشریف لے جائے جے۔ تلواڑے بھائی کو 23 فروری نو بعد نماز عشاء محمدی مسجد کے اندر کانفرنس ہو رہی ہے، کافی سارے علماء اتنے آ رہے ہیں، اشتہار بار لگا پڑھ لیا جائے، وقت دی قلت ہے بڑی معذرت نہ۔ کسے لکھے دعا کرے اللہ بیٹے کو اولاد عطا فرمائے اور ہمیں دادا بنائے۔ ماشاءاللہ ویکھو نا دعا ہوئی نا، ہاں جی دعا کرو اللہ بیماراں نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ اللہ اے ساڈے ایک نمازی بھائی عمرہ کر کے تازے تازے آئے نے، بیمار نے، میاں صاحب دعا کرو اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ اللہ بچے جوان بڈھے جننے بھی بیمار نے سب نے شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ اللہ جڑے بے اولاد نے نیک اولاد نصیب فرما۔ اللہ جڑے دادا بننا چاہتے ہیں انہوں دادا بنا، کئیاں نو نانیاں بنا، اللہ کئیاں نو باپ بنا، اللہ بے اولاداں نو نیک اولاد نصیب فرما، اللہ بے اولاداں نو نیک اولاد نصیب فرما، اولاداں والیاں دی اولاداں نو ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا، اللہ سانو سارے نو معاف فرما دے، اللہ سانو پکا سچا مسلمان بنا، صحابہ نال سچی محبت کرنے والا سانو بنا، کتاب و سنت اللہ سچا پیروکار بنا، اللہ زندگی اسلام تے اور موت ایمان تے نصیب فرما۔ کل ساڈے آمدہ نگر جنہ مولانا عبد الرؤوف صاحب جوان مولانا وفات پا گئے، اللہ انہاں دی مغفرت فرمائے، اللہ انہاں کروٹ کروٹ جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ حضرات ایک چھوٹا جا اعلان ہے، اج جڑا ساڈا مدرسے دا کھاتا ہے نا روٹیاں دا حساب کیتا 27,000 روپیہ بل حالے ہون دیتا ہے، احباب زیادہ تو زیادہ مدرسے سے تعاون کر جائے جے، اللہ تم جزائے خیر عطا فرمائے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم۔ اے بھائی عبد الرحمان صاحب دے بھائی جان انور صاحب وفات پا گئے نے، ساڈے مسجد دے نمازی سن، دعا کرو اللہ انہاں نو جنت چالا مقام عطا فرمائے، اللہ انہاں دی اولاد نو انہاں واسطے صدقہ جاریہ بنا دے، اور جنہاں دیاں اولاداں چنگیاں نہ ہون اللہ دی قسم بڑا ہی ماڑا کم جے، دعا کرو اللہ سب دیاں اولاداں نو نیک بنا چھڑے، اپنے والدین لے صدقہ جاریہ بنا چھڑے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔
علینا انک انت التواب الرحیم۔ باقی اگلا حصہ سیرت صدیق اکبر انشاءاللہ اگلے جمعے بیان ہوئے گا۔